الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفی اما بعد اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. لائیو نہیں چلانا میرا چان مارا گا میں ویلا پھیرا تھا جیچ پا بلے بندے بڑے خطرناک ہوں دے. اما بعد اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. من سب عليا فقد سبني حسين مني وأنا من الحسين. إن الله وملائكته يصلون على النبي. یہ ڈبل آواز نہ ہوئے ایکو چلے مکسر کم کر دے بس ایکو نہ آواز چلے. مکسر جب ڈبل ہوں پھر سمجھ نہیں ہونی. تائے بیٹھے نے پرانے ماڈل انہوں سمجھ نہیں ہونی. پھر سچی گل ہے تایا صحیح گل کی. ہاں یو آر ٹوتھ میرا تایا ہے میں تایا نو سمجھنا. پرانے بندے نو پھر سمجھ نہیں آتی. ہاں میرے تائے بیٹھے نے اگے پتر تھوڑا پڑا ہو تائے نو اگے ہو چل ادھر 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 تھوڑا آ تایا اگے آ نہیں نہیں اگے ہو چلے پتر ادھر تائے نو اگے کر چاہ پھیر دو میرا مکن تائے نو اگے کر. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. معزز سامعین حضرات سننے والی میری آواز پر احترام ماؤں اور بہنوں، صدر محفل ڈاکٹر تنویر صاحب، دیگر مضافات تو آنے والے دوستوں بزرگوں، میں دعا کرنا ہے اللہ اس مسجد کو قیامت تک آباد فرمائے. پوری بستی دیا مسجدوں کو اللہ آباد فرمائے. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے. کل بھی وعدہ لا شریک ہے، اج بھی وعدہ لا شریک ہے. کل بھی کلا ہے، اج بھی کلا ہے. جدو کچھ نہیں رہ گا پھر بھی کلا ہے. کائنات دے اندر اس نے زمین دے اتے ایک انسان نو اپنے نہ نسبت کر کے شیر خدا بنا دیتا. اور جدو لفظ شیر خدا آ جائے تے ہر دنیا دے شیر دی اپنی شان ہوندی ہے. لاہور دا شیر دنگل دے وچ کشتی کردیاں ٹہ جاوے تے لوکی آندے نے پورے لاہور دی کنڈ لگ گئی. تے پورے فیصلہ آباد دا شیر ٹہ جاوے نا شیخو پورے آ کے تے سارے فیصلہ آباد دی کنڈ لگ جاندی. تے شیخو پورے دا شیر جا کے لاہور ٹہ جائے تے شیخ پورے دی کنڈ. تے پاکستان دا شیر جا کے باہر دے ملک کشتی لڑے یا میچ کھیڑے تے بندہ جناب ہار جے تے سارے پاکستان دی ہار. یعنی دنیا دا کوئی ملک بھی ایسا ہے جدی نسبت جدے نالے وہ شہر دی کنڈ ہوندی ہے، بندہ ایک ہی ہوندا شہر دا.
वो जाता दूजी जगह ते ਉਹਦੀ ਕੰਡ ਲੱਗ ਜਾਂਦੀ ਵੀ यार साडा शहर का भलवान गया सी कंड लग गई। ये मेरी गल लिख लो, पूरी तकरीर तुसा नारा नहीं मारना, जो मैं इशारा करूँ ना तो फिर वो बंदा नारा मारे तो फिर जिन्ने मारना मारना, जो मैं कहांगा जो मैं थकूँ ना मैनू साह दवाना। हाँ जी, फिर तुसी सारा चाल आना। जिन्नी देर मैं गल्लां करा बस ध्यान ना सुननी है। हाँ जी, ये मेरी गल लिख लो मेरे बच्चों, ध्यान ना बिल्कुल अल्लाह रसूल की गल सुननी। मैं गल्लां करनियां बड़ियां चोनियां चुनियां चुनदियां चुनदियां ते जिन्नी देर मैं करांगा ना मैं चाहना तुहाडा ध्यान मेरे वाल रहे। हाँ जी, जिन्नी गल तुसीं सुननी ध्यान ना सुननी। ए पुत्र प्लास्टिक दी टोपियां ला दो सिर तो, ये सस दे घर इंज दी टोपी पा के जाएगा, लाओ जल्दी करो सिर ते। मैं बड़ा खिलाफ है इन्हां टोपियां है। प्लास्टिक की टोपी पा के सस घर नहीं जाते तो मसीते आ जाते हैं। तैनू लवे दसो कुहाल ला पुत्रा भी सिर तो टोपी यार, प्लास्टिक की टोपी बंदा दफ्तर च पा के जाता तो अल्लाह का घर तुहानू एडा ही घटिया नजर आया? नहीं, कोई सोचो ना भी आ प्लास्टिक की टोपी पा के मुंडा सौरे जाए सस नाराज हो सकती है। सही गल। अल्लाह के घर च सोहनी चीज़ लैके सिर ते पा के आया करो, सोहने कपड़े, सोहनी चादर, सोहनियां जराबां। आ कई बंदे जराबां बो वालियां मसीते ले आते ना, उल्टी आती है। सच्ची गल, बो आती जराबां च। मैं गल्लां करना खरियां सीधियां। हाँ जी, सीधियां गल्लां करना ताया। हाँ सच्ची गल है। जिन्हें बैठे हो पुत्रो अज वादा करो असी प्लास्टिक की टोपी नहीं लानी सिर ते। जेब च जाली वाली टोपी रख लो, जो मसीते आओ पा ली, बाद जेब च पा के लै गए भी कोई मौलवी ना आखे। जेब च पा लो, यो डर है ना कोई मौलवी ना आखे। हर जगह ते तुसी यूनीफॉर्म पा के जाते हो, स्कूले यूनीफॉर्म, कंपनी यूनीफॉर्म, हर जगह। यह मस्जिद एक ऐसी रह गई है जिथे लोगों ने कोई लिबास रखे ही नहीं। कुरान कहता जेबो जीनत ना सोहना बन के मस्जिद च आना। इतने मझां नूं पट्ठे पाउंदे जनाब तूड़ी अद्धी लगी होंदी, अल्लाह अकबर। मुड़ के मौलवी ना मौलवी तूड़ी खिलरी है इत्थे, भी मौलवी इत्थे खिलारी है। सच्ची गल कर, मैं सदियां गल्लां करना है, मेरे लगदा लोकां नूं कौड़ियां मैं सारियां करतूतां दसदा लोकां दियां भी तुसीं इंज करदे। हाँ जी, इत्थे पाई मां भी अन्नी, धी भी अन्नी, पुत भी अन्ना, अन्ना है जवाई। रब ने सानू भाग लाया, गो नौ भी अन्नी आई, टब्बर ही अन्नी आंदा। सच्ची गल कर, जिथे होवे एक कमला उन्होंने समझावे वेड़ा, जिथे होवे वेड़ा कमला उन्होंने समझावे कड़। जिथे समझाने वाले कमले हो जाए उन्होंने कौन समझाऊ। मैं अज तुहाडे कोल वादा लेना, मस्जिद च जिहड़ी भी चीज़ रखनी है, जा नमाज रखनी है, मसला रखना है, स्पीकर रखना है, कोई भी सब तो सोहनी रखनी है, क्योंकि घर सब तो सोहने दा है, घर सब तो वड्डे दा है। तो इत्थे थोड़ी चीज़ रख लो पर रखनी आला क्वालिटी दी, क्योंकि अल्लाह कहता वा मां कदरुल्लाह हक्का कदरे ही मालकुम ला तरजूना लिल्लाहि वकारा। तुसा मेरी कदर ही नहीं की जिस तरह कदर करन दा हक असल, तुसा मेरे वकार नूं नहीं समझे। अल्लाह दे वकार नूं समझो, अल्लाह बहुत बड़ा है। बाबा बुल्ला आंदा रब रब करदे बुढ़े हो गए मुल्ला पंडित सारे, ते रब दा खोज खुराना लगा ते सजदे कर कर हारे। बुल्ले शाह रब ओनू मिलदा जेड़ा अपने नफ्स नू मारे, जेड़ा अपने आप नू मारदा रब ओनू मिलदा है। हाँ जी, जे नहात्या धोत्या लभदा ना तो सारे डड्डूआं नू रब लभना सी। सच्ची गल, जे घोन मोहन नू लभदा ना तो आ सारियां ससियां ते गंजियां नू लभदा, ते जे सुन लो मोहन मनाया लभदा ना, हाँ जी भेडां ससियां नू लभदा, ते जे जतियां सतियां नू रब लभदा ना फिर बलदां खसियां नू लभदा। पर रब लभदा जी नीतां जिन्हां दियां चंगियां, जिहदी नीयत चंगी है ना। बिलाल सब तो मक्के दे विच गुलामी की जिंदगी गुजारन वाला, जो मक्का फतह हो गया ना ते मक्के वालियां ने वेख्या बिलाल सब तो पिछे, ते मुस्तफा ने फरमाया ना बिलाल, मेरा बिलाल किथे? कहने लब्बैक या सैयदी या रसूल अल्लाह, या सैयदी या मुर्शदी, ऐ मेरे मुर्शद मुरब्बी मैं हाजिर हाँ। तो आपने मैं बिलाल की गल है तू पिछे सा? तो सुनिया मैं सोचा अज चौधरी अबू सुफियान मुसलमान हो गए ने, तो मेरे जे बिलाल नू कालियां चम्मां नू किने पुछना? तो फरमाया बिलाल अज छत काबे दी होएगी, तलियां मेरे बिलाल दी होणगियां।
تے میرے نبی نے تے دنیا والوں تو ویکھیا ہی نہیں. اللہ بھی ایمان ویکھدا تے مصطفیٰ بھی ایمان ویکھدے ہیں. ہاں جی سنیا جی مولا علی پاک شیر خدا نے یہ عام لفظ نہیں گا. ہاں جی تھی اشتہار تے لکھتے لیں تمہیں پتہ ہی نہیں اس لفظ دی شان کیڈی اچھی ہے کہ لاہور دے شیر دی کنڈ لگے تے پورے لاہور دی کنڈ لگ جاندی ہے. بندہ ایک ہی ہوندا ہے. اللہ دی قسمیں شیر خدا دی کنڈ لاؤن والا جمے کو نہیں کیونکہ نسبت اللہ دے نال ہے. اسد اللہ ہے. توجہ جنہیں بیٹھے میں جتنی دیر گفتگو کرانا بس دھیان میرے ور رکھنا ہے. میں دعا کرنا اللہ تاری عمر چ برکت فرمائے کہ اللہ پاکستان نو ISI FIA IB رینجر سپیشل برانچ 1122 ٹریفک وارڈن عدلیہ سینٹ قومی اسمبلی جنہیں سارے ملکی ادارے نبی پاک فوج پاک پولیس اللہ سب نو سلامت رکھے جاگتے رہن تے ملک باد رہے تے اللہ پاکستان نو تتی واہ نہ لگے تے پوری دنیا تے جتھے بھی مسلمان پریشان نے اللہ مشکل آسان کر دے تے اللہ پوری دنیا دے کافروں دے دل نرم کر کے تے اپنے نبی دے کلمے وال مائل کر دے تے وہ کلمہ پڑھ کے جنت دے حقدار بن جنت. اپنے نہ توپا بیڑیا کرو. ہاں جی میں تمہیں منع کرنا اپنے نہ لڑیا کرو. 1.5 ارب تے اسی مسلمان 6.5 ارب کافر تو 1.5 ارب ہی آپس ڈانگاں کھچیاں. جڑے بندے آپس چ لڑتے نا مسلمان ہو کے یہاں تو پنی کہیں چنگے جڑے کٹھے سوٹا لا لیں. سچی گل کرنا آپ پنی کہیں نہیں جہاز. ہاں جی سیلمے کٹھے ہو جاندے جے فلما ڈرامے دے کٹھے ہو جاندے. میرے پاس تم دانش مر گیا اتنے سارے کٹھے ہو جاندے. بولو دائرے کٹھے ہو جاندے. حکے تے کٹھے ہو جاندے کیوں تا صحیح دس حکے تے کٹھے نے کہ حکے تے کٹھے ہوئی بارو باری بار. اچھا پھر حکی پارٹی مانداری بڑی ہے. حکا پارٹی ہے ماندار بڑی ہے. واری لا کے اگے نو لڑی توڑ دے پیچھے نو نہیں کر دے. سچی گل کر رہے اگے نو جاندی کیوں مولوی صاحب ہیں جسمانی صاحب انجے انجی ہے کنے بیٹھے جے اج وعدہ کرو جی اسی گھراں چ کٹھے ہو سکتے جنیاں چ کٹھے ہو سکتے میرج حالاں چ دکاناں تے کدی پوچھیا کہڑے فرقے دا ہٹی تے سودا بیچن دی کرنا ہے. کدی کسی نے ہٹی تے لکھیا فلانی دی دکان ہے تے دوجا نہ آوے لکھیا ہے. تے پھر مسجداں دے وچ تانوں کی بیماری پی گئی ہے تسی آندے میں اودے چ نہیں جانا میں اودے جناز دا جو مولوی لڑن لگ پے میں نہیں پڑھاونا دوجا دا میں نہیں پڑھنا ہوندا میں نہیں پڑھنا. وہ مرد دا وس نہیں چلتا اٹھ کے کہ تھی سارے مرو میں ہی تہاڈا پڑھ دینا. تھی اتنے آ کے بھی نہیں ٹھیک ہوں. کنے بندے وعدہ کر دیو کہ انشاءاللہ اللہ رسول دے نبی پرچم تھلے کٹھے رواں گے انشاءاللہ. چلو چھڑ دو دنیا داری اگے تو ویکھو پوری دنیا دا کفر مسلمانوں دے خلاف ہویا ہے تے اسی آپس ڈانگاں کھچیاں. ہاں جی توجہ میرے وال جن پتر دھیان کر وہ چن ادھر میرے وال لالا لالا سیلفی لے لا میرا مکھن. اللہ جاندا ہے توجہ میرے والے امام عالم مقام دینا نہ پاک نو ماننے والو شعر میرا ذوق قرآن میری دلیل ہے. میرے رب کریم نے فرمایا اے ودھا دے چرے والے تھوڑی تھوڑی کو نال چلے بس. ہاں جی جدو امام عالم مقام دینا نہ پاک نو ماننے والو میرے مدنی تاجدار حلیمہ دے رائدار دا کلمہ پڑھنے والو عزیزان من سرکاری امام الانبیاء رحمت للعالمین نبی نو ماننے والو میرے رب کریم نے فرمایا اے ودھا دے چرے والے واللیل دیاں زلفاں والے مازاں دے کاجل والے عالم نشا دے سینے والے سراج منیر دے چرے والے بدر منیر دے مقام والے حامین دے کنل والے طٰہٰ دی شان والے مزمل دی کمنی والے مدثر دی چادر کے سن والے وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ ارما دے دین پاک والے وما ینطق عن الہویٰ دیاں پاک بنیاں والے قد نرا تقلب وجہک فی السماء دے چرے والے یاسین والقرآن الحکیم دے تاج والے
اے کملی والیا سونے محبوبا فرما جی جی رب جلیل حکم کی ہے مسلمانوں از کرنا چاہ رہا میں حضرت امام علی مقام دلانا جاندہ کلمہ پڑھنے والوں شیر میرا ذوق قرآن میری دلیل ہے عرض کردہ قرآن اندہ کلا اسالکم علیہ اجرن الا المودت فی القربہ میرے مسلمانوں میرے غلاموں میرے امتیوں میں دنیا چتانو دین دسیاؤ میں کسی اجرت دا سوال نہ کیتا ہوں میں نماز پڑھنی سکائی کسی اجرت دا سوال نہ کیتا ہوں میں تانو کلمہ سکایا ہوں کسی اجرت دا سوال نہ کیتا ہوں تانو رب دی پہچان کرائی کہ اللہ ایک ہے ساری کائنات دا شہنشاہ سب دیاں بگڑیاں بنان والا ہے ڈگیاں نو اٹھان والا ہے نہ جی مریا نو جنا جی زندہ کرن والا ہے زندیاں نو مارن والا ہے ماں دے پیٹ چ خوراک بچاؤن والا ہے ماں نو پتہ نہ لگے پتر بھوکا کے رجے آوے اے ساریاں کارسازیاں کرن والا اللہ دے حبیب آندے نے لوگو میں تانوں دسیا کہ رب ایک ہے عرش والا ایک ہے کائنات دا نظام ایک چلا رہا ہے میں تاڑے کو اجرت نہیں منگی میں کیا میں رب دا رسول ہے تے رسول بھی ہے تے نبی بھی ہے تے آخری بھی ہے سبحان اللہ میں تاجدار ختم نبوت ختم نبوت دا تاجدار بن کے آیا ہی آخری نبی نبوت دا بوا مار آیا ہی میں کیا میں نبی ہے مگر میں تانو دین دس کے اجرت نہ منگی میں کیا لوگو سجے پاسے جناب اللہ لیٹنا میں تاڑے کل اجرت نہ منگی میں سکھایا پانی نو ننگا نہیں جا چھڑ کے سونا میں اجرت نہیں منگی میں سکھایا چھت دے تے اگر بنیرا نہ ہوئے پردہ نہ ہوئے تسی نہیں سونا کیونکہ نہیں جو بندہ چلن لگ پہندا ہے میں تاڑے فائدے دی گل کیتی پر اجرت نہیں منگی میں دسیا تانوں دنیا دے لوگو سنو ذرا دھیان نال عشاء تو بعد کسے دے گھر نہیں جانا کسے دا بوا نہیں کھڑکانا میں اجرت نہیں منگی میں لوکاں نوں کہیا دنیا چ دشمن گال وی دیوے تے اونوں جواب گال نہ نہیں دینا میں اجرت نہیں منگی میں تانوں تولنا سکھایا میں تانوں بولنا سکھایا میں تانوں ملنا سکھایا لوکی ماں دی عزت نہ کر میں ماں نو چھواں حق لے دیتا ہوں لوکی بیٹی دی عزت نہ کر میں دنیا دے تے ایک حصہ پنا بھی بیٹی دا دو حصے پتر دے بنا دیتے لوکی بیوی دی عزت نہ کر میں نہ دی 8واں حصہ بیوی دا بنا دیتا ہوں لوکی بے اولاد دی عزت نہ کر میں چوتھا حصہ بے اولاد جوڑے دی نہ دی بیوی دا بنا دیتا ہوں لوکی عزت نہ کر ذرا گل سن والی ہے توجہ میرے ول ایام مخصوصہ حیض دے دن دے اندر لوگ عورت دے ہاتھ دی پکی نہ کھان میں عورت نو شان دیتا ہوں کہ تو پکا بھی سکتی ہے تے کھا بھی سکتی ہے تے کپڑے بھی دھو سکتی ہے تے برتن بھی دھو سکتی ہے عورت نو عزت دیتی تے اجرت نہ منگی میں کملی والے آؤ تیری عظمت تو قربان جاؤ مصطفیٰ فرمان نے کلا اسالکم علیہ اجرا الا المودت فی القربہ میں تاڑے کل کچھ نہ منگے آؤ میں زکایا دنیا چ سفر کلیا نہیں کرنا ساتھی نال لے کے کرنا میں اجرت نہ منگی میں کیا فرض نماز زمین تے پڑھنی ہے چلتی سواری تے نفل پڑھ لو سنتا پڑھ لو مگر میں کوئی اجرت نہ منگی میں کملی والا رب دا حبیب تانوں سکھایا سنو ذرا دھیان دے نال زوال دے وقت سجدہ نہیں کرنا میں کوئی اجرت نہ منگی میں بیٹے بیٹیاں نو حق دلائے ماں باپ نو 6واں حق دوایا سنو ذرا دھیان نال بیوی نو 8واں حصہ دوایا میں حق نہ منگیا میں ہمسائے نو حق دوایا میں نہ جی حصہ نہ منگیا اجرت نہ منگی میں غریب دا حق دوایا میں اجرت نہ منگی یتیم دا حق دوایا اجرت نہ منگی سونیا سارا کچھ سکھایا ہر میں تانوں پلیتی تو پاک ہونا سکھایا وضو کرنا سکھایا سکھایا مگر میں کوئی نہ منگیا سونیا بالکل کی منگ دیو کملی والے نے اپنی امت کو صرف زندگی چ ایک ہی چیز منگی ہے اپنے واسطے رب کولوں بھی کچھ نہیں منگیا جے منگیا امت کولوں چلیا جدوں منگیا تیرے لیے منگیا ہے جدوں منگیا امت واسطے منگیا ہے اج کملی والے نے فرمایا کلا اسالکم علیہ اجرا الا المودت فی القربہ مسلمانوں میں تاڑے کول کسے چیز دا سوال نہیں کردا صرف ایکو یاد رکھیا جے میری مودت میرے خاندان میرے قریبیاں نہ پیار کریا جے اینا کچھ دس کے تیرے کل کچھ نہیں منگیا صرف کیا کہ میری آل نال پیار کریا اور قرآن حدیث کہندی ہے
کہ جدے کول قرآن تے حدیث اور وَإِطْرَتِي حضور دی آل کول موجود ہے، قرآن حدیث دا بھی دامن پکڑنا ہے اور آل محمد دا بھی دامن پکڑنا ہے، میرے نبی فرمایا تسی پار لنگ جاؤ گے۔ سبحان اللہ۔ آل محمد دا نام ضرور لیا کرو علماء کرام، آل محمد دا نام ضرور، حدیث صحیح حدیث موجود ہے، حضور نے فرمایا قرآن اور حدیث اور میری اطرت نو پکڑو۔ نبی پاک دے دور تو بعد جدو کوئی بارش دی لوڑ پیندی سی نا تو لوگ حضور دے خاندان چچا عباس بن عبد المطلب نال لے کے دعا کرواندے سی۔ آل محمد دا مقام ہے، خاندان رسول دا مقام ہے، اور میں سیدہ نو یہ کہاں گا جے تسی سید ہو تے سید ہو کے سن لو ایسا کام کدی نہ کریا جائے جڑا تاڑے نانے دی شریعت نو لاج لگے۔ سید نو تے بڑا محتاط ہونا چاہیے ہے، کدی نسبت رسول اللہ دے نال وہ آل رسول ہے، اور نبی پاک نے سانو بھی پابند کیتا عام برادریاں جڑی سن لو، فرمایا تسی میرے خاندان دے چنگیاں نہ پیار کرنا تے بریاں تو در گزر کرنا ہے۔ اگر تانوں کوئی بندہ کہہ دے میں سید یہ نہیں کہنا کام ویختے رہو میں سید، یہ بڑی وڈی توہین ہے، چلیا وہ اپنے کام دا مالک ہے، جواب دے گا، تینوں حکم ہے تو ادب کرنا ہے کہ نسبت کدھر جا رہی ہے، بس اگر کوئی غلط کام کر رہا تو جواب دے خود ہے، تو نہیں کہہ سکتا بھی رونے سید بننا تے نہ یہ پوچھنا کہ شجرہ نسب دکھا، چلیا تینوں نہیں پوچھن دی لوڑ، اگر وہ غلط نسبت کرے گا، صحیح بخاری چ لکھا ہے جڑا برادری بدلے ہیں جی میں باپ بدلتا ہے، جڑا جھوٹھی نسبت کرو رسول اللہ وال وہ قیامت نو جواب دے۔ اس واسطے میرے تانوں اپیل ہے، ویکھو نا مینوں پسینہ آ گیا، کل میں 80 ساس لے کے بیان کیتی ہے کہ آل رسول جدو بندہ کہہ دینا میں آل رسول ہے تے فوراً اودے نال ادب نہ بولیا کر کہ تو نسبت اس نبی وال، چلیا بندہ شارے تے کھڑا ہوئے نا تے آکھے نا میں آئی جی دا ڈرائیور ہاں تو اسے والے واندے نے جاؤ جی جاؤ جی جاؤ جی، وہ ایک آئی جی ہوندا ہے نا پنجاب دا، انہوں اگلا وزیر اعلیٰ بدل بھی دیندا، وزیر اعظم بدل بھی دیندا، بدلدا ہے تے بندہ کہہ دینا میں آئی جی دا ڈرائیور، کوئی کہے میں ایس پی دا، کوئی کہے میں کرنل صاحب دا، کوئی کہے میں جناب صوبے دار دا ڈرائیور، لوکی یہ کر دینے۔ چلیا جڑا تینوں کہے میں تیرے کلمے والے دا خاندان دا بندہ تم حیا نہیں کر سکتا؟ نسبت دیکھنا کتنی اونچی ہے، کتنے جا رہی ہے، نسبت بڑی اونچی چیز ہے۔ خاندان رسول دا جدو ذکر خیر آوے تے درود کلا نہ پڑھیا کرو اللہم صلی علی محمد، نا نبی پاک تے درود پڑھنا اللہ دا حکم ہے تے آل محمد تے درود پڑھنا مصطفیٰ دا حکم ہے۔ جدو پڑھنا محمد و آل محمد، حضور دی آل نو بھی شامل کرنا ہے، خالی سواد نہ لکھیا کرو، مولویاں دے نا اشتہاراں چ ایڈے وڈے لکھ دینے جے تے جدو درود دی واری ہے تے خالی سواد پا دیندے ہے، تانوں وجے ٹرک دی پھٹی ہے۔ صحیح گل ہے، اشتہار چ ایڈا وڈا مولوی دا نام لکھیا ہوندا تے درود واسطے خالی سواد پائی ہوندی، پائے کہ نہیں؟ کئی لکھا ہوندا صلی اللہ علیہ وسلم، چلیا جی آلے ہی وچ لکھ دیں تین کو کاٹا پہنتا، کاتب دی کلاس لایا کرو بھی تین پیسے نہیں دینے تو لکھیا کیوں نہیں وچ۔ اچھا میں تمہیں ایک اور گل کر، تیری اشتہار چ آلے ہی نہ آوے، چلیا عرش والے نے نماز چ پا دیتا تو اشتہار چ نہیں پا سکتا، عرش والے نے نماز چ پاتا۔ اچھا نماز کدے واسطے؟ اچھی بول نماز کدے واسطے ہے؟ یہ خالص جڑے لفظ بولے جاتے ہیں کدے واسطے نے؟ نماز سب تو خالص عبادت جڑی ہے جہد خاص ذکر ہوتا ہے وہ اللہ دا، پھر اس تو بعد وہ نبی دا، پھر آل محمد دا۔ اگر آل محمد خاص نہ ہوندی تو نماز چ کدی ذکر نہیں ہونا سی۔ اللہ جاندا مسلمانوں نہ آپس دے اندر لڑیا کرو، تو جاندا تو صحابے نبی نو نہیں ماندا، او آندا تو آلے نبی نو نہیں ماندا، او آندا تو نبی نو نہیں ماندا، خدا واسطے غیر مسلم کی سبق لے گا؟ اللہ جاندا خدا واسطے انج نہ کرو، آپس دے اندر گلاں نہ کرو۔ سیانے کہندے نے جنہاں دے گھر چ سلوک نہ ہوے پورا محلہ دی عزت نہیں کردا، او آندے نے اے آپس چ لڑدے، انہاں دا سلوک نہیں، انہاں دی کی وقت ہے؟ پھر 6.5 ارب کافر کیویں
تہاڈی عزت کرن انہاں نوں ہی پتہ ہے تہاڈے وچ کنے فرقے نے. خدا واسطے لفظ ختم کرو. میں تینوں کڈا سونا لفظ دستا ہے کہ بھائی میں قرآن حدیث اور آل محمد دے دامن نو پکڑ والا بس. سبحان اللہ. یہی تو سارا مشن ہے کہ اللہ رسول نو کاپی کرو. تمام ائمہ نے اللہ رسول نو کاپی کیتا ہے. امام شافی نے نبی پاک نو کاپی کیتا، امام مالک رحمہ اللہ نبی پاک نو کاپی کیتا، امام جعفر صادق نے حضور نو کاپی کیتا، امام زین العابدین نے حضور نو کاپی، امام نقی تقی حسن عسکری امام موسیٰ کاظم صاحب نے جناب اعلیٰ حضور نو کاپی کیتا، امام زین العابدین نے اپنے نانا نو کاپی کیتا، اپنے بابا نو کاپی کیتا، اپنے دادا نو کاپی کیتا. چلیا امام ابو حنیفہ رحمہ اللہ نے نبی حضور نو کاپی کیتا. انہاں دین پڑھیا سنیا تے سڑ تک پہنچایا ہے نا. تے جے اسی ادب نہیں کران گے، ایک دوسرے دا ادب نہ نا نہیں لواں گے تے میرے سجنوں کدی بھی ترش گل طنز والی رب رحمتاں برکتاں ٹھا لیندا جتھے نیتاں دے وچ کھوٹ ہوئے او چگا خیر نال نہیں وسدا جتھے وچ بھراواں دے پھوٹ ہوئے رب کدی بھی نہیں اوتھے کرم کردا جتھے وسدا نت دا سوٹ ہوئے اس واز وچ نفع نہیں ہوندا جتھے گل گل نال چوٹ ہوئے اس واز وچ نفع نہیں ہوندا اس جس واز وچ تیرا میں حصہ بند کراؤنا عرض کرنا رب رحمتاں برکتاں ٹھا لیندا جتھے نیتاں دے وچ کھوٹ ہوئے او چگا خیر نہیں وسدا جتھے وچ بھراواں دے پھوٹ ہوئے رب کدی بھی نہیں اوتھے کرم کردا جتھے وسدا نت دا سوٹ ہوئے اس واز وچ نفع نہیں ہوندا جتھے گل گل نال چوٹ ہوئے. جے مولوی ممبر تے بیٹھ کے دل چ اے گل لے کے بیٹھا ہے کہ میں فلانے نو ٹکور کرنی تے سمجھو دی زبان چ اللہ نے اثر کھینچ لیا کیونکہ خود پہلو دلوں صاف ہو تو دی گل اللہ کسی دے دل چ پائے گا کیونکہ نبی پاک دی لوگ دشمن سی حضور دے دل چ کسی دی دشمنی نہیں سی. حضرت یوسف علیہ السلام جدو بیٹھے نا تخت تے بھراواں نو پوچھیا سنو کی پوچھیا بڑے پیار نہ کہندے نے حل علمتم ما فعلتم بے یوسف او قافلے والے یوسف دے بارے کی جان دے جے انہاں دے قدماں تلے زمین نکل گئی کہندے نے کالو آئینہ گلانتا یوسف او پوچھن والیا کتے تو تے یوسف نہیں اینو راہ دو اینو کرے کی چمونے لڑے نے اتھوں دے اینو راہ جا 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 کر جائی جا کے پاد پود مار جا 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 تینو مسیطے نہیں ٹکائے گا دے دفعہ جا عجیب گل اتھوں اٹھیا کدھر تر پیا ہے بیٹھ جو نیچے بیٹھ جو پتر میں تڑا کرنا لائی بھی نو ہو لیندے ویلے دو میں تڑا والا ہننا میں بس درہ تو سدھے ہو جو گے انشاءاللہ بیٹھ جا پتر اتھی بیٹھ جا رہن دو نگے نہ جگہ ہے بیٹھ جا اللہ جاندہ ہے پالانو اللہ ہدایت نصیب فرمائے. میں کڈی سونی گل سمجھا رہا سا گل سنو ذرا دھیان نال کڈے بیٹھے ذرا لفظ سنیا جے عرض کرنا چاہ رہا مسلمانوں یوسف علیہ السلام دے پران دے نے کتے تو تے یوسف نہیں آندے نے آنا یوسف ہاں میں یوسف ہاں میرا پرا بنیامین ہے ویرو دسو بابے دا کیال کہندے نے پترو یار چپ کر جو یار پلیز کی وجہ ہونا تھے حضرت یوسف علیہ السلام سامنے نے تے کہندے کی پینے پتروں چول چپ کر جو گل سن حضرت یوسف علیہ السلام سامنے انج بولو گے تو میں ادھا کہنڈا بول کے گاں جاؤں گا میں تو کرایہ لے لی رہنا ہے ڈاکٹر کو اللہ جاندہ توجہ میرے ورجے سنو گے تے آنا تے جنی دیر کہو گے میں بولاں گا میں لفظ تے آنا سمجھانا چاہنا ایک ایک نکتے نہ نکتہ ملانا چاہنا ہے. حضرت یوسف علیہ السلام سامنے کڑے نے پتہ کی کہندے نے سنو ذرا تے آنا سپارہ بھی 12واں رکوع بھی 12 تے ذکر بھی 12 دا سبحان اللہ. تے جناب یوسف علیہ السلام سامنے کڑے نے تے کہندے کی پہنے کہندے نے ہاں میں یوسف ہاں میرا پرا بنیامین تے کہندے نے ویرو بابے دا کی حال کہندے بعد چ گل کران گے پہلے سانو دس سڑنا کی کرنا اپنے نیندرا بھاجی تے نہیں نہ کو بولدا
اپنے ورتے نہیں بھولتا کوئی، اوے اپنیاں بھاجیاں نہیں کوئی بھولتا، اپنے کرتوت کوئی نہیں بھولتا، اپنا ورتا کوئی نہیں بھولتا۔ بھرا کہن لگے ویرا اسی نیوندرا چنگا نہیں پایا، بھاجی چنگی نہیں پائی، سانو پتا ہے نبی اللہ دا ہے۔ کہن لگے ویرو آؤ میرے کلیجے نہ لگ جاؤ، میں تاڑے کول کہا دے بدلے لینے، میں تے تانوں کھوئے چی معاف کر دیتا سی۔ جے نبی دل چ رکھدا تے تخت لبنا سی۔ کہنے لگے نبیاں دے دلاں چ کسے دا حسد بغض نہیں ہوتا۔ ساڈے نمازیاں دے گھراں کیوں نہیں برکتا؟ یہ جدے مگر پڑھتے امترے انہوں بھی آدھے یہ چک لا یا اللہ، تائیاں تو ہوں کہ نمازی چگلیاں کر دیں، اور کئی ایڈے امترے جدے مگر پڑھتے وہ بھی کری آتے ہیں، تائیاں تو مصیبتاں اج برکت نہیں رہی، تائیاں دعاواں چ برکت نہیں رہی۔ ہسن والی گل نہیں، گل تو چتھن والی، سیاح گل کرے انہوں چتھیا کرو کہ مولوی صاحب نے گل کی تھی ہس کے گل گوا دیں، جنہیں لالی لوئی انہوں کی کہے گا کوئی، یہ سچی گل ہے۔ ہسیا نہ کرو، گل سن کے نا ویکھیا کرو مولوی صاحب نے گل کی، میری ہر گل چ سبق ہوں۔ ہاں جی چلو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے لوگوں کو واز کیتا، سنو آپ نے سختی نہ کدی واز نہیں سی کیتا۔ میں کئی مولوی تقریر کرتے ہوئے نہ تو لاگے لاگے بندے جڑے ڈرتے ہوں کہ ہاتھ مینو نہ وج جائے، سچی گل کر۔ نبی پاک نے بڑے دھیمے انداز نہ لوگوں کو گل سمجھائی، میٹھی انداز تے لاگوں یار کدی کوڑے بھی ہوندے سی تے نبی پاک بٹھا دیندے سی، نہیں وہ گل سنن دو۔ اچھا بھی کنے بندے وعدہ کرتے ہو کہ مولوی نو اگے بیٹھیاں دے بارے دل صاف رکھ کے گفتگو کرنی چاہیے تاکہ لوگوں دلوں تے اثر کرے، تے لوگوں بھی جلسے یہی نیت ہے کہ ہونی چاہیے کہ مینوں اللہ کو چم دی گل دے دے۔ اسی کی کرنے یار تو ساری مسیح چلا تو کوئی وہ جی گل نہ کری، وہ پہلو ہی آدھا یہ تیری مسجد، میں جانا ہی کرتے نہیں لیکن نہیں بولتے صحیح طرح، دوروں کہیں نے دوروں تو ساری مسیح چلا، تو ساری مسیح چلا، تو ساری مسجد یار ساری تاری کا دی، جس جگہ تے لفظ مسجد لکھیا جائے وہ جگہ دین والا بھی وہ کوئی حقدار نہیں رہتا، جدو لفظ مسجد لگ گیا پوری امت مسلمان دی پراپرٹی بن گئی۔ اسی اتنے تالے مارے نے دوجے فرقے کا لان بھی نہیں کرن دیں، دوجے فرقے کا بندہ مار جائے کو لان کر کے بہت اپنی مسیح چل نہیں، ہسن والی گل نہیں، گل تو سچی، جتنے اللہ جانا ویکھ لو، وہ خدا واسطے میں تمہیں کہنا خیر خواہ بن جو یار، میں چند میں کی کرا، میرا چند چند وہ انہاں سپیکر اندر لاتے نے تو میں آپ بڑا تانگا، میرے کان ٹی ٹی کرن دے نے، اللہ جاندا ایک ڈبہ باہر بھی لاؤنا چاہیے سی، اگلے سال تو باہر لگے گا میرا چند، جدو ہن تو مینوں چند بلائیں گا اتنے چند انشاءاللہ ڈبے لگن گے، ذرا توجہ میرے والوں سنی جاؤ، اوکھے سوکھے ہو کے سنو ذرا دھیان نہ، کنے بیٹھے جی مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں امام الانبیاء نو ماننے والے بزرگ فرماندے نے مرن تو پہلا مر گئے تے جنہ حق دی رمز پچھاؤ تی مرن تو پہلا مر کے باہو جنہ حق دی رمز پچھاتی وہ مرن تو پہلا مر جاندے تے ایتھے کٹا مرن دے ایتھے مسیتے منہ تے ہاتھ پھیر دے تو باہر آ تو پھر کی مریا نہیں، سچی گل چلیا جڑے مرن تو پہلا مر جن انہاں تو ٹرک نگا دے سی نہیں کر دے۔ ہاں جی میاں صاحب فرماندے نے اچا نام رکھایا جس نے تے چولہے دے وچ سڑیا نیواں ہو کے لنگ
جویں جویں بندہ نیواں ہوندا جاندا ہے اللہ نو اچیاں کری جاندا ہے تے جڑے اچے ہوندے نے وہ انہاں نو ویکھن لئی پگاں ڈگدیاں بیٹھ جو بھی بیٹھ جو رولا نہ پاؤ گفتگو سنو جڑے والے عرض کرنا چاہ رہے ہیں جدو امام علی مقام دینا ہونا پاک نو ماننے والو آؤ میرے ویرو دلانو صاف کر کے میرا آواز سننا ہے میں سب نو نبی پاک دا مرید مننا ہے میری نظر چ کوئی تاڈا فرقہ نہیں سارے اللہ رسول دے نوکر آئے جے تے دل صاف کر کے میرا آواز سننا جے تے جڑے میری غلطیاں نوٹ کرنا نے انہاں دے بھی ہاتھ جڑے نے ہے میں بھی غلطی دا پتلا جے فرشتہ غلطی نہیں کردا انسان غلطی کردا ہے کئی وچ ادھے بندے بیٹھے ہوندے نے میں نوٹ کرنا ہے مولوی نوں پھساونا کتھوں کئی انج دے جسوس بھی آئے نے وچ میں انہاں نوں میں پہلو کہنا ہے کہ تہاڈے سارے نال بہتیاں غلطیاں میرے چ تے ہن اپنا پانڈا دوجا کھول لو سچی گل ہے جے پانڈا چنگا کھول کے بہو گے نا میاں صاحب فرماندے نے جو دکانے دے اندر ہووے تے اوہ دیوے بیچارہ کتھوں دیوے ہو تینوں لال محمد تے کولے بیچن والا جو ہٹی چوے سودا سودا وہ ملتا کنے بندے وعدہ کر دو کہ اسی جتھے بھی بواں گے چنگا پانڈا کھول کے بواں گے تاکہ جتھوں چنگی گل لبے وہ جو پا لیں گے کدی نہیں یہ پانڈا لے کے بہنا کہ میرا مولوی جو کبے وہ یہ پاؤنا ہے نہ میرے چنو جتھوں گل چنگی لبے اچھا بھی میں تمہیں ایک گل کراں گھر جدو بیٹھے ہوندے ہو کدی پھوپھی نو ماسی کیا ماسی نو پھوپھی چاچی نو ماسی تائی نو چاچی کڑم نو بولو ماسڑ نو تایا کیا کدی بیگم نو اما بولو نہیں نہ کیا تے تو ہی تے پھر چنگے بھلے عقل مند تے پڑھے لکھے تے دنا جے جنوں انے رشتہ دی پہچان ہے انہوں اپنے نبی دے فرمان دی پہچان نہیں کی ہر مولوی دی تقریر سنا میں تانوں دعوے نال کہندا ہے تے انہوں کہہ پائی اسی ان پاک جے گل نبی پاک دی تے قیامت نو جواب تو دینا اسی مان لینے جا مولوی دی ماں مر جو تینوں جھوٹی گل نہیں دسے گا سچی گل کر رہے ہیں جدو تو تے سٹ دینی بھی قیامت نو دا جواب تو دینا ہی اور اینی کچھ کہہ سکتے جی کیوں جی تایا اینی کہہ سکتا ہے نا اینی کہہ لو اب تسی کنے بیٹھے لب مینو تسی کہہ لو مولوی جو تسی کہنا قیامت نو دا جواب تسی دینا تے اللہ دی قسم مولوی 100 برا سوچ کے تقریر کرو کہ بھائی قیامت نو میں جواب دینا انہاں تے بری ہو جانا بھی مولا اسی تے ان پڑھ سا تے جو انہیں سان دسنا سی اسی وہی مننا سی تے چلو تسی اللہ رسول نو کاپی کرو ہاں جی مصور کھینچ و نقشہ جس میں اتنی صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو بس ایتھے سب دیاں گردناں چک جاندیاں ناصر او دی مثال تے ایک پاسے پیدا دوجا حسین نہیں ہو سکدا حسین دوسرا نہیں پیدا ہو سکتا تو نانا کیویں ہو سکتا میرے سجنوں میرے دوستو بزرگوں گل سن لو بڑی قیمتی ہے میں تمہیں سمجھاؤں لگا ہاں جو جڑے والے عرض کرنا چاہ رہے ہیں امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں حضرت نواز رسول ماننے والوں علی علی سارا جگ کردا اپنے اپنے رنگ وچ کردا ہے مگر جو علی کردا ہے وہ کوئی کردا ہے علی علی سارا جگ کردا ہے اپنے اپنے رنگ وچ کردا وے پر جو علی کردا وہ کوئی کردا ہے تسی کہو گے علی پاک کی کر دینی آؤ مولا علی پاک دے ویڑے وچ لے چلاں گلاں شیر خدا دے ویڑے دیاں کر جاواں جڑے مولا علی پاک دے ابن ملجم بے ایمان نے حملہ کیتا وے جدوں ظالم نے حملہ کر دیتا ہے مولا علی پاک شیر خدا تے حملہ ہو گیا وے احمد مجتبی نو ماننے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے
वालो जदों शेर खुदा ते हमला होया वे, असदुल्ला ते हमला होया वे, अमीर मोमिनीन ते हमला होया वे, मदीने दी रियासत दे हुक्मरान ते हमला होया वे। अर्ज करना चाह रहा वे लखा मरबा मील दा हुक्मरान है अजीजा ने मन इमाम आली मुकाम दे नाना जान मानने वालों जड़े मौला अली पाक दोस्तों जख्मी हो गए नहीं, जख्मी हालत च घर लेके आंदा गया है, अपने नन्हे शहजादियां नूं बुलाया है, आओ मेरे बेटो अबू जान हुक्म होए, आओ मेरे शहजादियों हसनैन करीब आ जाओ। जदों अपने बाबा दे सामने पेश होए नहीं, अबू जान हुक्म होए मेरे बच्चों मेरा कातिल कहाँ है? बाबा कातिल गिरफ्तार कर लिया वे, उन्होंने रेस्ट कर लिया वे, उन्होंने गिरफ्तार कर लिया वे। वाली तेरी अजमत तो कुर्बान जावा, एवें तेरी मदीने वाले ने फरमाया मन सब्बा अली का कद सब्बा नहीं, जिन्हें अली नू गाली दी गोया ने मैनू गाली दी, जड़ा अली नू बुरा जाने समझ मैनू बुरा जानदा है। वाली तेरी शान एवें ते नहीं ना बनी, मेरे नबी दा यार है, दमादे रसूल है, जन्नत दे सरदारां दा बाप है, सरदार औरतां दी सरदार दा सर दा ताज है। और अर्ज करना चाह रहा मैं सामने खड़े ने ते बंदा जिड्डा वड्डा होवे ओदा ज़र्फ भी ओडा ही उच्चा हुंदा है, ओदा ज़र्फ भी ओडा वड्डा हुंदा है। मौला अली पाक खड़े ने, जख्मी ने, खून निकल रहा है, गर्मी बड़ी है, पसीना बह रहा है। अल्लाह जानदा मुसलमानों अपने नन्हे शहजादियां नूं महर हसनैन करीमैन इमाम आली मुकाम नूं बुलाया, आओ मेरे बच्चे जी बाबा हुक्म होए मेरा कातिल कहाँ है? बाबा कातिल गिरफ्तार कर लिया है। मौला अली पाक ने इंज पेशानी तो पसीना साफ किया है, फरमाया मेरे शहजादियों जी बाबा हुक्म होवे मेरे बच्चों अज गर्मी बड़ी है, मेरे कातिल नूं मीठा पानी पिलाओ। 1 लाख रुपया नाम देना है किला सतार शाह च, कोई माई दा लाल खड़ा होके दसे कि मैं अपने बाप दे कातल नूं बाप दे कहन ते मिठा पानी पिलाया है, ते हुणे मैं नारा मारन वाली दा ते पूरी मस्जिद की छत हिल जानी है। हसन वाली गल नहीं, बेवकूफ गल सच्ची है, बेहदायतिया एक केरी खुत्ती च रखी जरा इनू लग पता जाऊगा। गल सुनिया करो भी मैं मसा मसा लोगों को घेरना, तुझी फिर पासे लाई जाती है गल, मैं मसा मसा से गल घेरना लोगों किन्ना मजमा बैठा 1 लाख रुपया इनाम दूं, कोई माई दा लाल उठे तो सही। कारी साहब पढ़न दे सी अली वाला सोना लगता है, अज मैनू इन्ने मजमे जरा मरदमशुमारी तो करन दो भी अली वाला है कौन है? हाँ जी हुणे मैं जरा छानी च पा के जरा छाना ना कि बूरा केड़ा ते आटा केड़ा चोकर केड़ा, आज मैं छानी लाती है ना, जरा अपने अपने गौर करे जे कि अली पाक को कौन मानता है। अमल से जिंदगी बनती है, जन्नत भी जहन्नम भी, ये खाकी अपनी फितरत पे न नूरी है न नारी है। अमल नल गल अमला बाज न बख्शिशाहों मियां, अमला बाज न रब रहमान मिलदा, अमला बाज न मर्तबे हो उच्चे, अमला बाज न मोमना शान मिलदा। अच्छा 1 लाख रुपया मौलवी ने कहा है, क्या मौला अली पाक उन्होंने एक थप्पड़ मार दे क्या बंदा मर नहीं सकता? शेरे खुदा सी, अल्लाह पाक ने ताकत दी, अल्लाह ने कहा मेरा शेर, उन्हें हमला किया है मौला अली पाक ते मस्जिद आप जख्मी होकर घर चले गए। सुनिया जे जख्मी होकर घर अपने बच्चियां ने बुलाया, पुत्रो मेरा कातिल किथे? बाबा गिरफ्तार। साडे वर्गे होंदे तो थाने भी ना पहुंचने दे, इत्थे ही मार देंदे। चले हो इत्थे मसीतां नूं अग्गां ला देंदे जे, मामबारगां नूं अग्गां ला देंदे जे, गिरजियां नूं अग्गां ला देंदे जे, स्पीकर साड़ देंदे जे, लोकां दे बूहे तोड़ देंदे जे, मसीतां ते हमले कर देंदे जे। तुहानूं कौन कहेगा बर्दाश्त वाला?
علی پاک تے حملہ ہویا، مدینے دا ریاست دا حکمران ہے، فوجاں او دے نبی زیر کمان نے، پتر شیر خدا دے جوان کھڑے نے کول، حسن حسین سامنے کھڑے نے، گبرو جوان نے، فوجاں بدلہ لے سکدی ہیں۔ علی پاک جڑے وڈے بندے نے، ظرف کڈا اونچا ہے، برداشت کڈی وڈی ہے، کہن لگے نے میرے قاتل نو میٹھا پانی پلاؤ، او دے وجود نہ سانو نفرت نہیں، کام انہیں پیڑا کیتا ہے، آپاں اگر او دے نہ پیڑے سلوک نہ ورتیا تو انہوں سمجھائے گا کون سمجھائے گا انہوں؟ وجود سے نفرت نہیں کرنی، صرف جرم سے نفرت کرنی ہے، نظریے سے نفرت کرنی ہے، نظریے والے سے نفرت نہیں کرنی۔ چلے ایک دن ہی صرف رسول خدا نے کہا سی جنہ میرے دند شہید کیتے وہ کیڑے جہان بخشے جان گے، نہ بخشیا نہیں جانا۔ اللہ نے کہا سونے یہ نہیں گل کرنی، کل نو ہو سکتا ہے کلمہ پڑھ کے تاڑے مرید بن جان۔ وجود نے نفرت نہیں کرنی، پوری بستی جن تسی انسان کھڑے ہو، تسی کہو میں تاڑی جتی چک کے تانوں جناب اللہ اتھوں 2 قدم توڑ کے پون لی تیار ہاں کہ لیا تیریاں پیران دی خاک میں سرما بناواں۔ اللہ نے تینوں شان ہی نہ بخشیا، انسان نو اشرف المخلوقات نو اللہ نے کہا میں فرشتہ نو کہا آدم نو سجدہ کرو۔ تسی انسان نو سمجھ دی کچھ نہیں، حضرت انسان کوئی عام چیز ہے؟ انسان نو اللہ پاک نے اشرف المخلوقات بنایا۔ یہ پولیس والوں کی گاڑی پہ لکھا ہوتا ہمیں انسان سے نفرت نہیں، ہمیں جرم سے نفرت۔ وہ تڑنا تو پھر پولیس والے چنگے نے جڑے کئی دن بھی پانی پیاؤندے نے، پیو دے قاتل نو بھی پانی پیاؤندے نے کہ نہیں پیاؤندے آتے، انہوں بٹھاؤندے نے گڈی چ، ماں دے قاتل نو بھی بٹھاؤندے نے۔ حتیٰ کہ لاہور دے اندر ایک بندے نے اپنی دھی نہ منہ کالا کیتا، انہوں بھی پانی پیا، انہوں تھانے چ بھی بٹھایا، انہوں جیل چ بھی دیتا۔ انسان نو جیلاں بنائیاں جاندیاں نے انسان بناؤن واسطے، بھی اتنے جا کے سدھر جائے تو پھر انسانی معاشرے چ آ جائے۔ اسی انسانی معاشرے چ رہ کے بستیاں چ اسی جنگلاں والے حیوان بنے پے۔ اگر آپ مولوی نہ ہون تسی حیوان بن جاؤ۔ جڑا تھوڑا بہت تھوڑے چ اسلام ہے مولویوں کی وجہ تو، جڑا تھی روز مولویوں گلاں کرتے رہتے جی نا، یہ مولوی نہ ہون تو ساری دنیا آ تسی ڈرامہ نہیں ویکھیا میرے پاس تم ہو، وہ انہوں نے جو دنیا دی بے حیائی نو لوکاں نو جناب حقیقت بنا کے پیش کیتا ہے، لوکی ڈرامہ ویکھ کے رو پے۔ اچھا پھر ایڈے مسلمان اس ٹائم بے حس ہو چکے ہیں، جس انسان نو زندگی کی مشکل ہوئے وہ دا ڈرامہ سمجھتے ہیں، تے جیڑا ڈرامہ کرے انہوں کی سمجھتے ہیں، کیونکہ کچھ ہی ہو رہا ہے کہ نہیں؟ جیڑا صحیح مشکل چ نا آدھے ڈرامہ کرن دے، تے جیڑا ڈرامہ کرن دے انہوں آدھے بالکل ٹھیک ہے۔ دنیا الٹ پاس چل پی، کلمہ پڑھ کے دسو انج ہو رہا ہے کہ نہیں ہو رہا۔ ایتھے کوئی جائز طریقے نہ جا کے گھر آکھے نا یار میرے بچے بھوکے نے تے مینوں روٹی دے، تو اتنے نہیں دیں گے، تو جدو منگن لگ پو نا روز پھر انہوں 10 روپیے روز دیں گا۔ چلیا تو ایک دن انہوں آٹا پا دے، وہ عزت بھی بن جائے گی، وہ کل کسی دے بوئے تے منگے گا بھی۔ اسی خود چیزاں نہیں غور کر دے۔ آج تاڑے میں پنڈ آیا نا، میں معاشرے تے بولنا ہے روز، میں آج سوچن تے مجبور کر جاؤں گا کہ آل محمد نو کون منتا ہے۔ جڑے والے عرض کرنا چاہ رہا مولا علی پاک دی عظمت تو قربان جاواں، میرے نبی نے فرمایا سنو ذرا دھیان دے نال، حضرت علی دے بارے میرے نبی نے فرمایا انت اخی فی الدنیا والآخرہ، علی میرا دنیا چ بھی ویر ہے آخرت چ بھی ویر ہے۔ میرے نبی نے فرمایا دنیا دے تے سنو ذرا دھیان نال مسلمانوں، جدو امام علی مقام حسنین دے نہ جان ماننے والو، مولا علی پاک کہہ رہے نے میرے بچوں ہی بابا حکم ہوے، عرض کرنا چاہ رہا میں انا جی انہوں میرے اپنا جی قاتل نو میٹھا پانی پلا کے آؤ نا، کہتے ہیں بابا دنیا چ کوئی ایسے پتر وکھاؤ نا جنہ باپ دے قاتل نو پانی پلایا وے۔ واہ حسن حسین آئی سلوٹ یو، آئی لائک یو، آئی مس یو، میں آج بھی آپ کو مس کر رہا ہوں۔ کیسا دنیا میں جوڑا ہوگا، آج لڑکے ماں باپ کو بولتے تمہیں بولنا نہیں آتا، تمہیں سننا نہیں آتا، تمہیں دیکھنا نہیں آتا، تمہاری سوجھ بوجھ کام نہیں کرتی، تاڑی سود بول کام نہیں کر دے۔ اپنے ماپیاں نو آندے نے میرے بیلی آئے نے زیادہ بولی نا، کہیں دے کہ نہیں کہیں دے میرے بیلی بیٹھے نے زیادہ بولی نا۔ سنو اے جے حسن حسین رضی اللہ تعالیٰ عنہ،
جڑے والے نواسا رسول امام علی مقام میں شان بیان کیوں نہ کراں مسلمانوں انہاں دی عظمت سیرت زندگی کیوں نہ بیان کراں سٹیٹس ماننا تو آل محمد کو مان آئیڈیل ماننا تو آل محمد کو مان یہ ذرا لفظ سن ذرا تیان عرض کردہ پیامی کہن لگے بابا اپنے باپ دے قاتل نو کون پانی پلائے گا غیرت دا مسئلہ ہے اللہ دا مولا علی پاک نے غصہ نہیں کیتا نہ بچیاں نو غصہ دلایا نہ لڑائی ودائی ہے نہ مولا علی پاک نے گل کیتی کہن لگے پتر جو دکان چوے اوہی ملدا ہے پتروں نو پانی پلاؤ انہیں اپنے گھر دی ریت پیش کیتی ہے تسی اپنے نانا رسول دی ریت پیش کر دے ہو کل گفتگو سن ہاں جی بس تو میرا چانے میرا مکھن ہے میں اتنے نعرے بازی نہیں کرنا آیا میں صرف گفتگو کرنا آیا تسی صرف گفتگو سنو نعرہ تو ادن مارنا ہے جدن تو اپنے کسے عزیز دے دشمن نو پانی پلائیں گا پھر میں ویکھاں گا بھی آج نعرہ مارنا چاہیے حالے تو تسی فتح ہی کچھ نہیں کیتا تو نعرہ کدا مارن دے ہے تو میں ہی تانوں فتح کرن دیا بس گفتگو سننی ہے میرا چان ہن نعرہ مارا میں تیرے کو پوری نماز ترجمے نہ سننی تے اتھے سننی بلا کے عرض کرنا چاہنے ذرا تیلا بھی تیار رہا جے توجہ میرے وال امام الانبیاء دا کلمہ پڑھنے والو میرے مدنی تاجدار حلیمہ درائدار دا کلمہ پڑھنے والو کتنیاں سونیاں گلہ سمجھا رہے ہیں ایک ایک گلنا نکتہ جوڑ کے سمجھا رہے ہیں مثال نہ سمجھا رہے ہیں دس دا پہ ہیں کہ اج علی والے کون نے آل محمد نو کون من دائے عزیزہ نے من عرض کرنا چاہ رہے ہیں سنا جی مولا علی پاک اپنے بچیاں نو کہہ رہے ہیں میرے پترو جلدی کرو پانی پلاؤ میاں صاحب فرماندے نے نہ چھڑ یار تو یار دا بوا نہیں تے بن جائے گا روگی جڑی بکری اجڑوں وچھڑی تے او بگیارا جوگی حسن حسین اگر اپنے بابا نو انکار کر دے کدی جنت سردار نہیں بن سکتے مولا علی پاک نے کہا میرے بچوں پلاؤ پانی تے اگلی ہن ایمان نہ دس باپ تے کہن تے باپ تے قاتل نو پانی پلا رہے اور پلا رہے اور جا رہے اللہ جاندا انہوں پتہ سی جن نے ماں نو روایا انہیں عرش ہلایا دل پیو دا دکھایا انہیں سوہ نہیں پایا پڑھ کھول کے قرآن کہندا رب رحمان پڑھ کھول کے قرآن کہندا رب رحمان کہہ کے نبی سلطان فرمان وکرا شان سب دی ہے یارو اپو اپنی پر ماپیاں دا شان وکرا وکرا جیب چپالا ماپیاں دا شان وکرا وکرا ماپیاں دا شان وکرا جنہ تینو بولنا تے چلنا سکایا ہے بھولاواں کو جنہ تینو گود کھڑایا ہے تو پاویں تیریو چھاں بن جاندے نے مکے تے مدینے والی تھاں بن جاندے نے اج مول نہیں پایا منجا بوئے کے ڈایا راکھی ڈنگران دی پایا تینو شرم نہ آیا اج کل دی اولاد ہوندی تے کہندی بابا تسی زخمی جے لہذا تسی آرام کرو اسی کیویں قاتل نو پانی پلائیے مگر واہ حسن حسین تہاڈی عظمت تو قربان جاواں اپنے بابا دے کہن تے قاتل نو پانی پلایا اور ذرا لفظ سنیا جے پوری دنیا تے تاریخ قائم کر دیتے کہ اسلام دہشت گردی نہیں سکھاندا اسلام انتہا پسندی نہیں سکھاندا اسلام تے اپنے دشمناں نو پانی پلان دی بھی دعوت دیندا ہے اپنے دشمناں نو بھی پانی پلان دا حکم دیندا ہے اے سیدہ صبر بے
بیان کر جاواں واہ سیدو کربلا چ صبر کیوں نہ کر دے جدے بابے نے اپنے قاتل نو پانی پلایا ہوئے او دے بچڑے کربلا چ صبر کیوں نہ کر دے واہ سیدو تہاڈی عظمت تو قربان جاواں جدوں مسلمانوں عرض کرنا چاہ رہا میں ذرا نقشہ سنیا جے جڑے اپنے باپ نو سیدھے ہوندے نے پتر سن لن اے کرسی تو پٹ دی اے اینو پٹ کہندے نے اینو پٹ کہندے نے ایتھے تیرے بیٹے بیٹیاں نے ایتھے تیرے پانجے بھتیجے نے ادھر والے تیرے بیٹی بیٹیاں نے عید الفطر دا دن سنیا جے میرے بچو حسن حسین نے انکار کیوں نہیں کیتا سنیا جے انج کر کے کپڑے پڑدے نے سلوٹاں ڈاک پہندے غصہ نہیں آندا پاپا مجھے 5000 چاہیے پاپا مجھے 10000 چاہیے پاپا مجھے 10000 چاہیے تینوں غصہ نہیں آندا اللہ جاندا وے بٹوا کھول لیندے نے پاپا مجھے 10000 چاہیے تینوں غصہ نہیں آندا اے تو پڑھتے بات لیتے یتیم کھڑے نے اللہ جاندا ہے جی بازو بھی پکڑ سکتے نے پر نہیں پکڑتے انہاں نوں پتہ ہے اے بازو میرے بابل دا نہیں تے حضرت صاحب جے بھی راضی جے 500 دے تے پھر بھی راضی جے 1000 میں یتیم خانہ بنایا ہے مینوں پتہ ہے یتیماں نے میرے کول کبھی ماڑیاں نے کبھی نہیں کیا ہمیں اتنے چاہیے میری گڈی کول بھی اوندے نہیں دل کرتے سنیا جے بڑی قیمتی گل کر لگا ہے ڈیڑھ دے جمے ضد کرنے پاپا اتنے لینے اے کرسی تو پڑ دی ایتھے بازو پکڑ بھی سکتے نے پر نہیں پکڑ دے بیٹا موبائل چھوڑ اور گفتگو سن دھیان نال تیری قسمت ماڑی اور کچھ نہیں انج بازو بھی پکڑ سکتے نے انج کر کے گل بھی کر سکتے نے پر انہوں پتہ ہے اے بازو میرے باپ دا نہیں یتیم بچے ضرور نے پر اللہ نے دل چ پاتی ہے بازو تیرے باپ دا نہیں جے 300 دیویں تے پھر بھی راضی جے 500 دیویں تے پھر بھی راضی جے 1000 دیویں تے پھر بھی راضی انہاں دے نہیں کیتی دایا مینوں 400 چاہیدا ہے انہاں دے نہیں کیتی مینوں 600 چاہیدا ہے اے کیویں ضداں کرن انہاں نوں پتہ ہے ساڈیاں ضداں پوریاں کرن والا قبرستان چ جا ستا وے ساڈیاں ضداں پوریاں کرن والا قلعہ ستار شاہ دے قبرستان چ جا ستا وے ساڈیاں ضداں پوریاں کرن والا قلعے دے قبرستان چ جا ستا وے ذرا توجہ میرے وال امام الانبیاء نوں ماننے والوں بھئی پلیس سپیکر چلاؤ گے تے ایتھی بند کر عرض کرنا چاہ رہا خدا واسطے میں قانون دی وائلیشن نہیں کرتا نہیں پتہ نہیں میرا نام میرے پرچا جو ہے ویڈیو تے کوئی پہ جانی مولوی کھا گیا کیوں لوگ کہن جیل نال گل جیل تسی جانا کہ میں جانا عجیب گل ہے قانون دی خلاف ورزی نہ کریا کرو گفتگو سنیا کرو جس ساڈے ورگے نامور بندے قانون دی خلاف ورزی کرن دی نہیں کرتا قانون منیا کرو اپنے ملک کے تھانے نوں سچائی نوں دعوت نوں منیا اسی ملک کے قانون دی بندی کران گے ساڈا ملک پوری دنیا وچ اونچے نام نہ پھیلے اس واسطے خدا واسطے کہنا نہیں کہ تانوں چھڈانا تے 5000 جرمانہ چکنا تے نال بجلی وکری تے نال نمازی نہ مولوی گیا سچی گل کر رہے ہیں یہ تقریر تو پہلو آندے نے آ شاہ جی آ تقریر سن کے آندے واہ شاہ جی واہ پولیس آندی آندے جا شاہ جی جا بالکل اللہ جاندا بالکل ہن بالکل نہیں سپیکر چلاونا میں تانوں منع کر دیتا وے توجہ میرے وال آ ویڈیو بنن دئی ہے پوری دنیا تے جانیے پتہ لگے گا کہ مولوی کہندا سی نہ چلاؤ لوکی اچکلاں دیندے سی سچی گل آ لوگ آ سارے باہر کھڑے نہیں چلاؤ سپیکر بھی کیوں چلائیے سپیکر اتلے جدو ملک دا قانون ہے بس سب لیے ایک جیسا باپو آندی جہے اتنے پہ کے دھیان نہ نہیں سنتے باہر مویا سننا بھی جی قوم اتنے پہ کے نہیں دھیان نہ سنتی باہر کوئی بیمار بندہ پیا ہوتا ہے سپیکر ایویں چلا دینا اتلا کئی بیمار پے نے گھر سے کوئی دل دا مریض ہے کوئی بلڈ پریشر دا مریض ہے انہوں شور چنگا نہیں لگتا جدو سپیکر دی آواز جدھر توتی ہوئے تو مر گئے نا پھر صحیح سچی گل کر رہے جہے گھر دے ناگے لگے گوانڈ نے بال روٹی منگن تو سوٹی فڑاؤندے سچی گل ہے سوتلے سپیکر نہیں چلانا چاہیے ہوں میں کڈی سونی گل بننی سی انہیں بیڑا با دیتا اے باہر والے بڑے چمونے لڑن دے نے بے ہدایتے نہ ہوں اللہ جاندا مولوی اشارے کر دے مولوی بھی لائی لگ کے جنہیں لایا گلی وہ ٹر چلی
نہ میرا چن میں تینوں منع کر دیتا اج تو بعد کسی دے کہن تے نہیں قسمیں جیل چلے گیا نا نہ مگر نہیں ہونا رہ جا پت بیٹھ جا نیچے جدو امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں سنو میں لفظ کیا جی بیان کرنا چاہ رہا سا اے کرسی سنو حضرت حسن حسین نے کنی تابعداری کی تھی ایتھے ویرا پوٹے حضرت آن نہ سنیا جے 300 دیویں تے پھر بھی راضی جے 500 دیویں تے پھر بھی راضی بیٹا نیچے بیٹھ جاؤنا 500 دیویں تے پھر بھی راضی 400 دیویں تے پھر بھی راضی انہاں ضد نہیں کیتی تایا مینوں 400 چاہیدا ہے انہاں ضد نہیں کیتی مینوں 600 چاہیدا ہے اے کیویں ضداں کرن انہاں پتہ ہے ساڈیاں ضداں پوریاں کرن والا سلے ستار شاہ دے قبرستان چ جا ستا ہے پر ایک میری گل لکھ لا ذرا دھیان نال گل بڑی وڈی ہے اللہ جاندا جے 500 دے تے پھر بھی راضی ضد نہیں کیتی اے کیویں ضداں کرن اللہ جاندا وے انہاں نوں پتہ ہے ساڈیاں ضداں پوریاں کرن والا قبرستان چ جا ستا ہے میرے بچوں ہاتھ جڑے نے آج میں ہاتھ جوڑ کے اپیل کرنا ہے میرے بچوں سن لو دھیان نال اج میری تقریر تو بعد جا کے کہن آئی لائک یو پاپا آئی سلوٹ یو پاپا آئی مس یو پاپا وہ میرے بچے تم انگلش پڑھتے ہو آج مجھے بھی اتنا پیار سے بلا رہے پاپا وہ مدنی صاحب آئے تھے لاہور سے وہ بول رہے تھے جن کے پاپا نہیں ہوتے ان کے ہاتھ نرم نہیں ہوتے جن کے پاپا نہیں ہوتے ان کے سوٹ برانڈ کے نہیں ہوتے جن کے پاپا نہیں ہوتے اب میں نہیں بولوں گا یہ میری آنکھیں جواب دیں گی یہ میں 22-23 سال کی بات کرنے لگا ہوں 22 سال میں یتیمی ویکھی ہے جن کے پاپا نہیں ہوتے ان کو عید مرضی کی نہیں ملتی